جبریل جی سونیا مالکا فرمایا ہوئے دیر کوئی نہیں کرنی چٹ پٹ دے وچ جا میرے یار دے قدماں چوم لے اللہ نے فرمایا جبریل جی رب جلیل فرمایا چٹ پٹ دے وچ چلا جاؤ جا کے میرے یار دے قدماں چوم لے چوم کے مبارکباد دے دے مبارکباد دے دے سرکار فرماتے نے کدھر آئے عرض کی تھی سونیا آپ کوئی نہیں آیا بھیجیا گیا عرض کی تھی سونیا مدینے دیا تاجدارا آپ میں کوئی نہیں آیا مینو رب جلیل نے بھیجے اور والا جبریل کی دے کو لائے رب دے طبیب دے کو لائے جگ دے طبیب دے کو لائے تا کر کے اسیاں نے جنوں توجہ پن تن دے نال اے پیار نہیں او دے کلمے سونے اللہ مبارکباد پیا دے میں یہ تواڈے نواز دیا انہی خوشی دے وچ خود خلا کے کائنات نے مینوں بھیجے مبارکباد پیا دے میں یہ کوئی عام کوئی نہیں آیا ایمانداری دے نال دسنا اج جناب دے گھر پتر پیدا ہوئے مامو مبارکباد دے ماما مبارکباد دے میں آج جناب دے گھر پتر پیدا ہوئے چاچا مبارکباد دے میں آج جناب دے گھر پتر پیدا ہوئے خالہ مبارکباد دے دیا نے ایمانداری دے نال سنا کیسا عالم ہوئے گا جدو حسین آئے کیسا عالم ہوئے گا جدو حسین آئے اللہ نے جبریل کیسا عالم ہوئے گا آج دل تمہارو دے اندر کسے دے کر پتر پیدا ہوئے کسے نونا مامو مبارکباد دے دے کیسا عالم ہوئے گا حسین آئے حسین مدینے کی بازار آج کو سمجھو یار میں جملہ خیال کرنے لگا اے سینیاں تو ذرا کیچ کر لو مدینے کی بازار سرکار گجرات شریف میں جو باہر نکلے نا تے آپ دینا موٹی آتے کالے رنگ دی چادر نہیں سامنے نظر پہ نا ہے توجہ اے دیکھئے نا مولا حسن آ گیا سرکار نے پتہ کہ فرمایا قریب بلا کے سرکار نے مکم دے بچ لے آئی عزیزان گرامی میں بات عرض کرنے لگا امام الانبیاء مدینے تا تاجدار اے رب دا نبی میں جگ دا طبیب مدینے دی بازار جناب والا موڑیاں دے کالے رنگ دی چادر سامنے نظر پہ مولا حسن آ گئے سرکار نے فرمایا حسن قریب آ جا سرکار نے کمر دے وچ لے لیا تھوڑی دیر تو بعد مولا حسین آ گئے سرکار نے جناب والا کمر دے وچ لے لیا تھوڑی دیر تو بعد سیدہ خاتون جنت آ گیا
سرکار نے کمبل دے وچ لے لیا تھوڑی دیر تو بعد علی مولا مشکل کشا سبحان اللہ سبحان اللہ میں آپ کی چاس لے رہے ہیں تھوڑی دیر تو بعد مولا علی آ گئے کہ کوئی عام نہیں سرکار فرماتے نے میرے غلاموں میں محمد علم دا شہر علی دا ایک کوئی عام نہیں فرمایا فرمایا میرے غلاموں میں محمد علم دا شہر اے جڑا علی دا دروازہ تھوڑی دیر تو بعد مولا علی آگے سرکار نے کمبل دے وچ لے لیا سرکار نے قرآن دی ایت نو پڑھیا قرآن پڑھا سبحان اللہ سبحان اللہ بولو یا سبحان اللہ اللہ کریم نے قرآن میں اندر فرمایا انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا شدہ متا دوبارہ چاہ دے سبحان اللہ سبحان اللہ شدہ متا اللہ کریم نے فرمایا بے شک میں خالق ہوگی اے میں مالک ہوگی میں ارادہ فرما لے اے جڑی میرے یار دی آلے اے جڑی میرے یار دی اگلے بیٹھے اے نہ تو ہر قسم دی برائی نو ہمیشہ لئی دور کر دیتے سرکار نے بکل دے وچ لے کے قرآن کی آیت نو پڑھے سرکار فرماتے نے میرے غلاموں میرے نال میری اہل بیت نال پیار کرنا زبان دے نال نہیں دلوں سبحان اللہ ڈٹ کے بولو سبحان اللہ بکل دے وچ لے کے سرکار نے قرآن کی بڑی بولو ایت بڑی امام الانبیاء تاجدار مسجد نبوی شریف جماعت کرا رہی ہے میرے ٹائم دس دے کتنا بول رہا ہے تاجدار توجہ مسجد نبوی دے وچ آئے گا سرکار مسلمان امامت تے کھڑے نے رسول اللہ دے علماء نے نماز پڑھنی شروع کر دی تھی ایک صحابی رسول کھڑا ہو کے تکبیر دے کے اندر حضور نے تکبیر تعلیمان اللہ اکبر رکوع ہویا سجدہ ہویا نا امام الانبیاء سجدے دے وچ گئے تے تکبیر ہو گئی سبحان اللہ تعالی مار جا ایک کلمہ مولوی پار چا جائے ایک کلمہ مولوی ممبر پر جلوہ کر خطاب کرتے ہوئے انا للہ کی اور کی چاہیے ممبر پر موت آ جائے اللہ سبحان اللہ پچھلے جمعے میں آگے سے نوجوان بزرگاں معافی ہے نوجوان بزرگ بیٹھے کو نہیں سبحان اللہ آج کے